ساڈی بدبختی ساڈی بدنصیبی گئی ایک تے بوئی ایک اے جڑیاں حویلیاں دویاں بڑیاں ودیاں نبے دیو بندیت دی حویلی تے بریویت دی حویلی تے عاشیاں دی حویلی تے آئے اہل حدیث دی حویلی اے آئے حویلی سبحان اللہ کیش ہے سبحان اللہ ابو لے سبحان اللہ آئے حویلی اسلام دی حویلی تے ایک تو دبو ہوئی ایک اندرو کلمہ پڑھیا باہر کلمہ پڑھیا پڑھتے آئے وہ ہر ویلے اللہ تو ڈرتے ہو مولا کہ نر لا دے جنہاں دے اُتے تیرا خزم ہے جنہاں دے اُتے تیرا کار پہ وسط ہے جنہاں باہروں کلمہ پڑھیا تے اندروں کلمہ نہیں پڑھیا اور جڑے آپ پٹھے را دل سان مولا بچائی اُتھے کسے دی سنیاں پکائی نہیں نماز رل روزے رل حج رل زکات رل سارا کچھ رل پر ڈولے دو سبحان اللہ سبحان اللہ کسے دے مٹھے تے نشانی کائی نہیں بھائی کسے دی سنیا کو جاوے جو اندر تے بہرے دا ایک یا سنیا کو جاوے جو اندرو ہور تے باہر جی بولو سبحان اللہ باہر ہور کائی سنیا اپنی کائی پہچان نہیں نہ متھے تے لکھے ایمانداری دے نال دسو سارا مجمع بیٹھا ہے جنہاں اندروں ہی کلمہ پڑھیا تے باہروں ہی کلمہ پڑھیا انہاں نو کی سدے نے اچھے بات اب مسلمان تو ہو گئے جنہاں کلمہ پڑھیا جنہاں اندروں تے باہروں کلمہ پڑھیا انہاں نو کی سدے نے مومن انہاں نو کی سدے نے اچھے بات دینار سارے بلیا انہاں نو کی سدے جاندہ ہے مومن تے جنہاں دا اندر کافرہ دینا تے زبانی کلمہ پڑھ کے بندے سارے رگیڑ دیں ساڈا سائیں موجود ہے جڑا ساڈا ایتھے بھی سائیں ہے تے اندر بھی سائیں سبحان اللہ ٹھیک ہے حضرت آدم نبی ہے نوح نبی ہے عیسیٰ نبی ہے موسیٰ نبی ہے یوسف نبی ہے یعقوب نبی ہے اسا انہاں نوں نبی منے ہیں پر ساڈی ہدایت دے ضامن او نہیں ساڈی ہدایت دے ضامن آپ نہ اللہ سبحان اللہ سونے اسی تیرا بوا کھڑکایا ہے سانوں دس اسی بڑے مخمصے دے اندر مبتلا ہیں حویلی ہی کا تبو وہی ہی کو
حکمت خدا دے انعام تے دولت خدا دا غضب سیاب کائی گئی سونیا تیرا بوا کھڑکا لگا اسا جو ہاں تے نامیں جو تیرے لگے ہوئے تو کائنات دا والی ہے کائنات دا وارث ہے امام نبی دا ہے رسول دا امام ہے ساڈی خیر منت سانو دا بوا جو کھڑکے اسے تے آمنا دلال تشریف لایا ہے ہن اس آیت دی تات پہلی حدیث ہے جیڑی تہاڈے سینے تے سبحان اللہ پہلی حدیث تہاڈے سینے تے تحریر پہ کرے نا میرا آقا میں نکلیا ساڈی ہدایت دا ضامن حدیث پاک کو بیان کیتی ہے تے دا راوی مولا کائنات مولا علی علیہ السلام آپ سبحان اللہ حضرت علی علیہ السلام خود روایت کر دین سونے رب دی قسم چا کے اللہ دی سو چا میں نو اس رب دی قسم ہے جس دانا چیریا تے وچوں گیند پیدا سبحان اللہ میں نو اس رب دی قسم ہے سونے میرے نال ایگریمنٹ کیتا ہے عہد و پیمان کیتا ہے علی جیڑا تیرے نال پیار کرے سی او بندہ مومن سی جیڑا تیرے نال بغض کرے سی او بندہ منافق ہو سی مسلمانو حدیث پاک دی روح دے نال آقا دے فرمان دے مطابق خدا دا انعام یافتہ بندہ ہوئے جیڑا علی نال پیار کریندا ہے او دے تے خدا دا قہر خدا دا غضب ہے او پٹھے رات جیڑا علی نال بغض کرے سبحان اللہ دامن ورتے اتنے کوئی نہیں نبی علیہ الصلوۃ والسلام دی دو حدیث سبحان اللہ نبی علیہ الصلوۃ والسلام خم غدیر کے میدان کے اپڑے نہ پیچھا اگا جاون والے صحابہ نو پیچھا ہٹایا تے پیچھے رہ جاون والے نو اگا چھ سبحان اللہ بندے وٹلے ہوندے ہوندے سوا لاکھ بندے اندر مجمع کٹھا کتنا مجمع سوا لاکھ بندہ کٹھا ہون جیسے سوا لاکھ دا مجمع کٹھا ہو گیا نبی علیہ الصلوۃ والسلام اٹھا تو پلان چلا آئے اے کھیڑے ہیں تو ہم دعوت دی سبحان اللہ کدی محفل چنن کرامن تو چنن دعوت دی سبحان اللہ کدی جناب دوئی کلو بیٹھن اونا اے جل سکتا اونا دعوت چت سبحان اللہ اے ہیں تیری میری دعوتا اے کائنات دی وحد محفل ہے جے دی دعوت ہی آمنہ دلال دیتی سبحان اللہ محفل منقدی میرے نبی کی تھی سوا لاکھ دا مجمع کٹھا گیا نبی دی سی جی نقل میں رسول دا پڑھیا یہ سارے کٹھے سبحان اللہ سبحان اٹھا تو پلان چ سونے لہائے ایک پلان تے دوہ پلان دوہ پلان تے تریہ پلان تریہ پلان تے چوتھا پلان مسلمانوں کائنات دے اندر رواج مولوی آندا پیچھے تے سٹیج پہلے پیران دے پیچھے تے سٹیج پہلے فقیرم دا تے سٹیج پہلے لگدا پی ہوندا ہے مسلمانوں قاری بعد چم دا سٹیج پہلے لگدا پی ہوندا ہے اے کائنات دی وعد محفل ہے جے دی دعوت سونے آپ دتی اے تے سٹیج میرے محمد آپ بنو دو سو پلانا دا ممبر جس لئے ممبر پڑھ گیا نبی تلے کھلوتا ہے علی صدیق تلے عمر تلے عثمان تلے سوا لاکھ دا مجمع سبحان اللہ بولو جا سبحان اللہ اب بلے آئے کدی کدی موقع مل دے بلے سبحان اللہ ہر شے تلے کھلوتی ہے میں اس علاقے لئیے تے علاقے تے اس سارے علاقے تے مولویت نو غوثیت نو بھاوے کوئی کتب عبدال تے کلندر اپنے آپ نو صدوائیں دے تے بھاوے کوئی صدوائیں دے شیخ الحدیث تے بھاوے کئی بلائے مسلمانو یاد رکھو میں سنینو ایک سنت رسول دی دسی سبحان اللہ
سبحان اللہ توپ سنی ہے نہ سنت